الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یضل به کثیرا ویہدی به کثیرا. صدق اللہ مولانا العظیم. درود پاک باواز بلند. الصلاۃ والسلام علیکہ یا بسط واجب الاحترام معزز علماء کرام، مہمانان گرامی، صدر محفل، میرے انتہائی محترم، میرے بزرگ، میرے مہربان جناب محترم المقام رانا محمد عباس صاحب، اور برادر طریقت عالم نبیل فاضل جلیل جناب حضرت علامہ مولانا یاسر اقبال حسینی صاحب، دیگر علماء کرام، معزز حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دی اے عظیم الشان محفل پاک محمد امان اللہ چشتی گولڑوی انہاں نے اے محفل سجان دا شرف حاصل کیتا. مینوں رانا محمد عباس صاحب نے حکم فرمایا آج دی اس محفل واسطے. اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ تعالی میرا تہاڈا آنا اپنی بارگاہ وچ قبول فرمائے. جتنے احباب دور و نزدیک تو تشریف لے آئے، بالخصوص میاں طاہر کمال سیالوی صاحب، انہاں دے رفقا فیصل خان صاحب، اور میرے انتہائی محترم جناب رانا محمد اکبر صاحب، آپ بھی تشریف فرمان، حافظ اسفند یار صاحب، جتنے مہربان تسی احباب ہو، اللہ سارے نو قدم قدم تے برکت عطا فرمائے. میرے تو پہلے حسینی صاحب عقیدے دے حوالے نال اور دلائل دے نال گفتگو فرما رہے سن، اور مختلف پہلوؤں تے انہاں نے انتہائی اختصار دے نال حوالہ جات پیش کیتے. اللہ انہاں دے علم و عمل اندر برکتاں عطا فرمائے. اسانو سن کے اللہ پاک استقامت عطا فرمائے اور سن سنا کے عمل دی بھی توفیق عطا فرمائے. حاضرین کرام، جتنے بھی عقائد اہل سنت و جماعت دے یہ تمام عقائد اوہی نے جڑے مصطفیٰ کریم دے صحابہ دے عقائد سن. یہ یاد رکھنا اہل سنت و جماعت دا عقیدہ نور بشر ہوئے، حاضر و ناظر ہوئے، علم غیب دے متعلق ہوئے. یہ اگر عقائد اہل سنت و جماعت دے علماء کو پوچھ لے جان تے سارے جھگڑے ختم ہو جان. کیونکہ سادے لوگوں نو ہی دسیا جاندہ کہ اے فقط نبی نو نور مندن، جبکہ قرآن بیان کر رہا ہے نبی پاک علیہ السلام بشر نے. قل انما انا بشر مثلکم، اللہ فرما رہا ہے محبوب تسی فرما دیو میں تہاڈی مثل بشر ہاں. اے لوگوں نو دسیا جاندہ ہے، سادہ لو انسان آکھدا بھئی جس وقت بشریت قرآن تو ثابت ہے، پھر اے سنی فقط نور کیوں آکھ دیں، جبکہ
صرف نبی پاک علیہ السلام نو نور مننا اے عقیدہ غلط ہے. اسی اہل سنت و جماعت حضور نو نور بھی مندے ہیں, سرکار نو بشر بھی مندے ہیں. اسی نورانیت دا بھی انکار نہیں کردے تے بشریت دا بھی انکار نہیں کردے. اور پھر جڑے قرآن پاک دے اندر الفاظ نے نا جو اللہ پاک نے حکم فرمایا, انما انا بشر مثلکم, اے معبود تسی فرماؤ میں تہاڈی مثل بشر ہاں. اگر صرف اس نو لے لیا جائے تو صرف یہ بھی غور کرنا پے گا, صرف انما انا بشر مثلکم نہیں, پیچھے کل بھی. اے بچے نو پیار نال چپ کرا دو. حکم جڑا رب دا نا, قل معبود تسی فرماؤ میں تہاڈی مثل بشر ہوں. ہن اے دے وچ حکمت ہے. تسی مینوں اے دسو قرآن پاک دے اندر کوئی ایک آیت دکھا دیو جدے اللہ پاک فرمایا ہے کہ غلاماں نو آکھو کہ تسی بھی مینوں بشر آکھو. یا اے ویکھ لو سیاستہ دیاں غالباً دو کتاباں وچ موجود نے, بخاری اور ابن ماجہ. یہ دو سیاستہ دیاں کتاباں نے, مشکات شریف بھی پئی ہے, تفسیر جلالین پئی ہے, دیگر کتب بھی موجود نے, مدارج النبوہ شیخ محقق دی پئی ہے. اور اے او محقق ہے کہ جنہوں سارے ہی محقق مندے ہیں, باویں کو فرقے والا ہے باویں کو فرقی والا ہے, سارے ہی محقق مندے ہیں. کوئی ثابت کر دے کسی صحابی نے سرکار نو آکھا کہ تسی میری مثل بشر ہو, بلکہ اسی ثابت کر دینے ہیں کہ نبی علیہ السلام نے پوچھا ایوکم مثلی, تواڈے چوں کون میری مثل ہے؟ ہن صدیق اکبر, فاروق اعظم, عثمان غنی, حیدر کرار, آقا دے جلیل القدر صحابہ, خلفائے راشدین نے, انہاں وچوں کسی نہیں آکھیا کہ جدو قرآن واضح کر رہا ہے انما انا بشر مثلکم, پھر ساڈے کو پوچھن دی ضرورت کی؟ کیا قرآن نہیں سن پڑھے؟ لیکن اس دے باوجود انہاں عرض کیتی لسنا کہیاتی کا یا رسول اللہ, آقا تیرے جہا ہے ہی کوئی نہیں. حسان بن ثابت تے حضور دے سامنے جدو آکھیا سی نا واکسن من کا لم ترقت تو آئی نہیں, میری اکھ تیرے جہا سونا ویکھیا ہی نہیں, تے حضور نو ادو ہی ٹوک دینا چاہیے سی بھئی تو عرب تو باہر نکلے ہیں, تو کسی اور علاقے چ کدی گیا, تو کو اور سونا ویکھیا ہوئے تے تاں اپنی نظر دا علاج کرا. نہیں, انہاں خود ہی آکھیا کہ میری اکھ تواڈے جہا سونا نہیں ویکھیا, تے وجہ بھی آپ ہی توجیہ بھی آپ بیان کر دیتی کہ کیوں نہیں ویکھیا. واجمل من کا لم تلد النساء, کیونکہ تواڈے جہا پتر کسی ماں جمیا ہی نہیں, خود ہی وضاحت کر دیتی. خلقت مبرأ من کل عیب, اللہ تو ہر عیب تو مبرہ تے پاک پیدا فرمایا. کأنک قد خلقت کما تشاء, رب تو انج بنایا جویں تہاڈی اپنی مرضی سی. ایتھے بھی آقا نہیں ٹوکیا بھی جدوں میں بن رہا سا تے مرضی کتوں پوچھی گئی. تھانوی صاحب دی کتاب دا قبلہ نے حوالہ دیتا نشر الطیب دا, اے آغاز ہی نور تو کر رہے ہیں, آغاز ہی, کیونکہ رب نے بھی کائنات بنان تو پہلے آغاز ہی نور مصطفیٰ تو کیتا. اول ما خلق اللہ نوری, آقا کریم نے فرمایا سب تو پہلے اللہ نے اپنے نور نال میرے نور نو تخلیق کیتا. اور پھر تھانوی صاحب نے لکھا اسی کتاب دے اندر, پھر جتھے رب نے چاہیا اے نور سیر کردا رہا, چلدا چلدا اے نور جناب آدم علیہ السلام دی پوچھ تے آیا. تے جناب آدم علیہ السلام نو جس وقت فرشتیاں نے سجدہ کیتا, علامہ اسماعیل حقی نے لکھیا کہ او جڑا سجدہ تعظیمی جناب آدم نو ہویا نا, او حقیقت جناب آدم نو سجدہ نہیں ہویا, او محمد مصطفیٰ دے نور نو سجدہ ہویا, مصطفیٰ کریم دے نور نو سجدہ ہویا. حضرت خلیل تے جڑی اگ گلزار ہوئی ابراہیم علیہ السلام تے, مفسرین فرماندے او اگ بھی گلزار مصطفیٰ دے نور دی وجہ تو ہوئی ہے. اور حضرت اسماعیل علیہ السلام دے گلے تے جڑی چھری نہیں چلی, اے بھی نور مصطفیٰ دی وجہ تو نہیں چلی. جس وقت جناب آدم جنت ہی داخل ہو رہے ہیں تے فرشتے آپ دے پیچھے پیچھے, فرشتے پیچھے پیچھے, آدم پوچھ دیں یا اللہ فرشتے میرے پیچھے پیچھے کیوں نے؟ رب فرماندا ہے تیرے پیچھے نہیں, جڑا تیری کانڈ وچ میں یار دا نور رکھیا ہے تو دے پیچھے نہیں. اس وقت جناب آدم نے عرض کی کہ یا اللہ میں نور ویکھنا چاہنا. علامہ اسماعیل حقی تفسیر البیان چ لکھتے ہیں کہ آدم علیہ السلام نے اس نور نو ویکھن دی خواہش کی تھی. رب فرمایا پھر دوویں انگوٹھے ویکھ, انہاں وچ نور محمدی ظاہر ہویا. جناب آدم علیہ السلام نے ویکھیا تے جدوں نور مصطفیٰ ویکھیا تے رہیا نہ گیا, چس آئی نہ تے چم کے اکھاں تے رکھیا. قرۃ اللہ اکبر یا رسول اللہ.
قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چوم کے اکھاں تے رکھ کے محبت دا اظہار کیتا۔ تے پھر جدو ابے چومے ہوئے تے اولاد پیو والے کام کرے نا، کی خیال ہے؟ پوری توجہ کرنی میرے والے، سردی بڑی ہے لیکن ادھر میرا کوئی قصور نہیں، مہربانی کرو مسکرا کے کرتے ویکھو میرے حال تے سبحان اللہ اور اونچی آواز نہ۔ جناب آدم نے انگوٹھے چومے، ساڈے واسطے یہ دلیل، لیکن کیونکہ مولوی، بلکہ مولوی تے اسی ہاں، وہ مولوی نے، اسی مولوی ہاں۔ مولانا روم نے آکھا نا مولوی ہرگز نہ شد مولا روم، تا غلام شمس تبریزی نہ شد۔ ایک کتھے آکھیا سی پتہ تو انہوں کہ شاہ شمس تبریز رحمت اللہ علیہ تشریف لے آئے نا تے مولانا روم پڑھا رہے ہیں تے آپ اتھے پہنچے، شاہ شمس تبریز اللہ دے ولی سن اتھے آ کے کھڑے ہو گئے کہ درس تدریس دا سلسلہ جاری ہے، تے اتھے کھلو کے نا آپ نے ویکھیا بھئی اے کی کر رہے ہو تسی؟ مولانا نو پوچھیا، انہاں کہا بھئی یہ جو اسی کر رہے ہیں نا یہ تسی نہیں سمجھ سکتے۔ بابے انہی نیڑے لگے حضرت شاہ شمس، انہاں جنیاں کتاباں سن انجی پئی ہیں وہ چک کے حوض ہی سٹ دیتی ہیں۔ مولانا روم نے رولا پا دیتا بھی میریاں کتاباں اتنیاں قیمتی تے تسی پانی سٹ دیتی ہیں۔ آپ نے انجی کڑ کے دیتی ہیں، کسی پانی کسی کاغذ دوتے ایک قطرہ بھی پانی دا ٹچ نہیں سی کیتا، کتاباں ڈوب گئیاں لیکن انجی سکیاں باہر کٹ دیتی ہیں۔ اس وقت مولانا روم نے آکھے کہ یہ فرمایا جو میں کی تو تسی نہیں سمجھ سکتے۔ اس وقت انہوں نے مولانا روم نے بیعت کی تھی حضرت شاہ شمس دی، تے پھر ادوں آکھیا سی مولوی ہرگز نہ شد مولا روم۔ میں ادوں تک مولوی بنیا ہی نہیں جب تک شاہ شمس تبریز دا لڑ نہیں پڑے۔ محدث ابن جوزی دا حوالہ دے رہے سن قبلہ حسینی صاحب، محدث ابن جوزی دے بارے چ میں پڑھیا ان نے تلبیس ابلیس لکھی، ولیاں دے خلاف لکھی، بعد ایک میلاد تے کتاب لکھی، لیکن پہلے انہیں ولیاں دے خلاف بہت کچھ لکھیا۔ لکھن تو بعد حافظ ابو العباس احمد نے انہاں نوں آکھیا بھئی تو یہ کی کیتا ہے؟ آکھن لگے جو میں لکھیا دا رد کر۔ انہیں آکھیا کہ بھئی یہ کر پہلے کسی ولی نال ملاقات تے کر۔ کہنے لگا میں نے کہا کیڑا ولی ہے؟ اس نے کہا چل۔ حافظ ابو العباس احمد نے باں پھڑی تے حضرت غوث اعظم پیران پیر کو لے کے آیا۔ محدث ابن جوزی آپ دے کول آ کے بیٹھا نا تے حضور غوث الاعظم ترجمہ تفسیر پڑھا رہے ہیں۔ تفسیر پڑھا دیا ایک آیت آپ نے پڑھ کے اس آیت دیاں 9 تفسیراں کیتیاں، ایک آیت دیاں 9 تفسیراں تے محدث ابن جوزی نو حافظ ابو العباس نے موڈا مار کیا سنا۔ آکھن لگا میں ساریاں تفسیراں پڑھیاں بھی ہوئیں تے پڑھائیاں بھی ہوئیں، اتنی گل کیتی تے 11ویں والے پیر پھر 22 تفسیراں کیتیاں اسے آیت دیاں۔ ادو محدث ابن جوزی نے سر چکیا، آپ نے آکھا ٹھہر جو کچھ اندر ہے نا میں بالکل ختم کرنا ہے۔ اسی آیت دیاں حضور غوث اعظم نے 40 تفسیراں کیتیاں تے محدث ابن جوزی نے اپنے کپڑے پھاڑ دیتے، پگڑی لا کے پیرانے پیر دے قدماں چ رکھ کے آکھے ہن اٹھنا تاں جے نوکر بنائے تے اللہ اکبر۔ یعنی کہ محدث ابن جوزی غوث اعظم دا مرید بنیا تے پھر میلاد تے کتاب لکھی، کیونکہ میلاد منانا ایک شریفاں دا کام نہیں، ایک دا کام ہے آج شریفاں دا کام ہے۔ نبی پاک علیہ السلام نے بیت المال تے حضرت ابو ہریرہ نو مقرر کیتا نا پہرے تے چوکیداری تے کہ بیت المال دا پہرے دار بن تحفظ کرنے نگہبان بنا دیتا تے راتی حضرت ابو ہریرہ نگرانی کر رہے ہیں، چوکیدارہ کر رہے ہیں حضور دے حکم نال تے اچانک ایک بندہ آیا، انہیں نہ کچھ مرنا شروع کیتا، چوری کرنی شروع کیتی تے حضرت ابو ہریرہ نو پھڑ لیا۔ آکھیا چوری کردا؟ اس آکھا معافی دے دیو، آج تو بعد نہیں کردا، آج چھڑ دیو، آئندہ نہیں آواں گا۔ فرمایا چل جا، آج تینوں معاف کیتا، آئندہ خیال کری۔ چھڑ دیتا اور ٹر گیا۔ رات گزری، فجر دی نماز حضور پیچھے جا کے حضرت ابو ہریرہ پڑھی نا تے نبی پاک علیہ السلام نے حضرت ابو ہریرہ وال ویکھ کے آکھیا ما اسیرک البارحہ، میرے رات والے چور دا کی کیتی؟ فرمایا میرے رات والے چور دا کی کیتی؟ عرض کیتی آقا وہ آیا سی، وہ چوری کرن لگا سی، میں رنگے ہتھوں پھڑ بھی لیا سی، میں تہاڈے کول پیش کرنا سی لیکن اس ترلے لے میں چھڑ دیتا۔ نبی پاک نے فرمایا خیال کریں آج پھر آئے گا۔
حضور علیہ السلام نے فرمایا جو پھر آئے گا. وہ ٹر گئے. حضرت ابو ہریرہ رات آئی, انہوں نے پتا سی وما ینطق عن الہوا, ہر گل تبدیل ہو سکتی, مصطفیٰ دے زبان چوں نکلی گل تبدیل نہیں ہو سکتی. جو آپ فرما دیتا تقدیر ہوئی. آپ رات اس دی تاڑ چ رہے, وہ پھر آ گیا, آپ نے پھر پھڑ لیا, انہیں پھر ترلے لے منتاں کیتیاں. تے صحابہ نرم دل سن کیونکہ پڑے حضور دے سن, فیض سرکار کو ملدا سی. انہاں پھر چھڑ دیتا, ترس آ گیا. پھر سویرے حضور دی بارگاہ چ گئے. نبی علیہ السلام نے فرمایا ما اسیرک البارحہ. ہاں بھئی ابو ہریرہ رات والے چور دا کی کیتے؟ عرض کیتی آقا نے بڑیاں منتاں ترلے کیتے, میں پھر چھڑ دیتا ہے اس شرط کہندا اج تو بعد نہیں آواں گا. حضور فرمایا اج پھر آئے گی. آقا کریم نے فرمایا کوئی انکار تے کرے اس حدیث دا. نبی پاک علیہ السلام نے فرمایا اج پھر آئے گا. ہن حضور دس دے رہے, کسی صحابی نہیں آ کہ تانوں کیویں پتہ ایڈوانس بھی یہ چور پھر آئے گا؟ تانوں علم کس دیتا ہے؟ ہن آقا کریم فرما رہے ہیں, یہ دی دلیل ہے صحابہ اس گل میں ایکسیپٹ اور تسلیم کر رہے ہیں کہ جو حضور نے فرما دیتا ہونا ہوئی, کیونکہ سرکار جان دیں اللہ دے عطا کردہ علم نال. علم اللہ عطا کردہ ہے تے حضور نے نا. حضور غوث اعظم تقریر کردے سن نا, تے تقریر وچ شعر بھی پڑھدے سن. حضور غوث اعظم اشعار پڑھدے سن. شیخ یحییٰ آپ دے مرید سامنے بیٹھے, انہاں آکھیا بھئی اج میں چیک کرنا ہے کہ پیران پیر کنے شعر پڑھدے. تے چیک کیویں کرنا ہے؟ مجمع تسی بیٹھو, مینوں تواڈے ہتھاں دا نہیں پتہ ہاتھ کتھے نے. انجی مجمع چ 70,000 دا مجمع, تسی تے 700 بھی نہیں. 70,000 دا مجمع, شیخ یحییٰ کدھر وچ بیٹھے, غوث پاک شعر پڑھ دینا, تاگے دی گڈ مار دین, ایک ہو گیا, تھلے کر دین. پھر غوث پاک دوجا شعر پڑھ دین, دوجی گڈ مار دین, پھر داگا تھلے. 3-4 گڈا ماریاں نا جدوں, تے غوث پاک نے انج ویکھ کے آکھا شیخ یحییٰ میں گڈ کھولدا تو پھر مار چھڑ. یہ شان ہے خدمتگاروں کی, سرکار کا عالم کیا ہو. نبی پاک نے فرمایا خیال کریں آج راتی پھر آئے گی. وہ اگلی رات آئی, وہ پھر آ گئی, یعنی کہ تیسری رات. حضرت ابو ہریرہ باں پھڑ لو نا, آج تیری گل سننی نہیں, اج میں تینوں حضور کو پیش کرنا ہی کرنا. اگوں سیاںا وہ بڑا سی, آکھن لگا انج کر ابو ہریرہ, انہوں پتہ سی صحابہ نیکیاں دی تلاش وچ رہندے. کہن لگا میں تانوں ایک وظیفہ دسدا, وہ وظیفہ اس شرط تے دسدا جے چھڑ دیو. حضرت ابو ہریرہ پھر نرم ہو گئے, انہاں کہا چل یار وظیفہ دس, میں تینوں چھڑ دوں. آکھن لگا وظیفہ اے وے کہ راتی سون تو پہلے اپنے مال تے آیت الکرسی پڑھ کے پھونک دیتی کرو, اللہ تیرے مال دا تحفظ کرے گا, شیطان تو محفوظ رکھے گا. اے وظیفہ کر لیں, ہن لے مینوں چھڑ. ابو ہریرہ فرمایا جا اس وظیفے دے بدلے میں تینوں چھڑ دیتا. صبح ہوئی, فجر تے حضور دی بارگاہ چائے, سرکار پھر مسکرا کے فرمایا ما اسیرک البارحہ. سناؤ میرے رات والے چور دا کی کیتے؟ عرض کیتی آقا اج میں اودے نال ایک سودا کیتا. گل سنے جے بڑی سنن والی. آقا میں اودے نال سودا کیتا, اونے مینوں دسیا کہ اے وظیفہ اے کریں تے تیرا مال محفوظ رہے گا. آقا فرمایا کیڑا وظیفہ؟ کہن لگا جی مینوں آیت الکرسی دا وظیفہ دس کے گیا. میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ابو ہریرہ جڑا 3 دن آندا رہیا پتہ بھی آئی وہ کون سی؟ عرض کیتی اللہ و رسولہ عالم, اللہ جانے یا اللہ دا رسول جانے. میرے آقا کریم نے فرمایا وہ شیطان سی. لیکن ایک گل ہے, سرکار نے فرمایا ہے شیطان, لیکن گل چنگی کر گیا. ہے شیطان سی گل, ہے شیطان سی گل چنگی کر گیا. ہن پتہ لگا دشمن خدا ہوئے, لوکاں نوں بہکان والا ہوئے, راہ راست تو راہ ہدایت تو ہٹان والا ہوئے, اگر او بھی گل پتے دی کرے تے میرے نبی تسلیم کر دین. تے میلاد منانا شیطان دا کام تے نہیں, میلاد تے اللہ دے ولیاں منایا. اے تے شریفاں دا کام ہے, شیطاناں دا کام تے ہے ہی نہیں. پھر اے کیویں ناجائز ہو گیا؟ اے تے 11ویں والے پیر بھی منائی, اے شاہ عبد الرحیم محدث دہلوی بھی منائی, اے میرے علی بھی منایا, اے داتا علی بھی منایا, ہند الولی بھی منایا, غوث جلی بابا فرید نے منائے. اے تے سارے شریفاں نے کام نے. جے بے ایماناں دا ولی جے وظیفہ دسے جے چنگا ہوئے تے میرے نبی فرماندے چنگی گل کر گیا کریا کر, تے جے ایمان والے دے ولی جڑا کام کرن نسیو کیوں چھڈیے. گل میں اتی پھر واپس لے آواں. آدم علیہ السلام انگوٹھے چومے, پھر اسی بھی چومدے ہیں. لوگ یہ سوال کر دیں جی ٹھیک ہے انہوں نے تو دیکھ کے چومے تھے, وہ انہوں نے نور ویکھیا سی تے تاں چومے, تسی ویکھے نہیں تے بغیر ویکھے کیوں چومدے ہو؟ تے تسی بلا جھجک پتہ کی جواب دینا؟ تسی آکھنا ہے جڑے حاجی جا کے شیطان نو کنکریاں مار دین, ابراہیم و اسماعیل تے ویکھ کے ماریاں سن, تسی ہن ویکھیا کیوں مار دے ہو؟ کی خیال ہے؟ اور طواف دے پہلے 3 چکریں چ رانا صاحب نو اللہ بار بار سعادت عطا فرمائی, طاہر کمال صاحب, میں خود اللہ پاک تانوں بھی یہ شرف عطا فرمائے.
طواف دے پہلے 3 چکراں وچ رمل ہے، یعنی کہ تھوڑا اکڑ کے چلنا ہے، اڑیاں چک کے. کیوں کہ حضور علیہ السلام نے کافراں نوں ویکھ کے انج کر کے سرکار چلے سن. نبی علیہ السلام نے جلال وکھایا کافراں نوں ویکھ کے، تے ہن تو کافر وڑ بھی نہیں سکدا، تے اج رمل کرن دی کی ضرورت؟ مکے داخل ہی نہیں ہو سکتا کافر، پھر اتنے رمل کیوں کیتا جاندہ ہے؟ پتہ لگا آکھن گے جی وہ پیاروں نے کیا تھا نا، جو پیاروں کی ادا ہے اللہ اس پہ ثواب دیتا ہے. میں کہ آدم اللہ دا پیارا نہیں؟ جدی وجہ تو ابلیس جڑا 7 لاکھ سال تو عبادت کردا رہا انہوں جنت چوں کڈ چھڈیا، جڑا کام آدم کرے وہ چنگا کیوں نہیں ہو سکتا؟ تو گل انما انا بشر مثلکم اوتھے سی. تھکیا جے نا؟ ہاں تقریر میں بڑی لمبی کرنی ہے. تو حاضرین کرام، انما انا بشر مثلکم، اللہ فرماندا اے محبوب تسی فرماؤ، آپ نہیں فرمایا، فرماندا محبوب تسی فرماؤ کہ میں تہاڈی مثل. بولو بشراں، کیونکہ رب دا کہنا ہو رہے نبی دا آکھنا ہو رہے. اگر میں آکھا نا میں جاہل ہاں تے تسی کی آکھو گے؟ بھئی ٹھیک آ کی تسی آکھو گے نہیں یہ عاجزی کر رہے ہیں، انکساری کر رہے ہیں. پیر آکھے میں گناہگار ہاں، تسی آکھو گے عاجزی کر رہے ہیں، انکساری کر رہے ہیں. استاد آکھے کہ میں نو کچھ پتہ ہی نہیں، میں نو ککھ نہیں میں جاندا، تسی آکھو گے عاجزی کر رہے ہیں، انکساری کر رہے ہیں. اللہ فرمایا محبوب تسی فرماؤ انما انا بشر مثلکم، تاکہ تواڈے نوکراں نو پتہ لگے نبی عاجزی انکساری خاکساری کر رہا ہے. جے میں آکھیا سند بن جائے گی. اس واسطے رب آکھیا میں نہیں آکھدا، محبوب تسی فرماؤ کہ میں تواڈی مثل بشر ہاں، اس وجہ تو میں تواڈی مثل ہاں کہ تواڈا اور میرا خدا ایک کہ جنوں اسی سجدہ کرتے ہیں. نہیں تو میرے نبی علیہ السلام نے حضرت تاجدار صداقت جڑا شب و روز دا مصطفیٰ دا ساتھ، جدا اعلان نبوت تو بھی پہلے 20 سال پہلے مصطفیٰ دی سنگت، اعلان نبوت تو بعد 23 سال مزید حضور نال گزارے، 43 سال دا میرے نبی دا سنگی. لیکن آقا انہوں کی فرماندے یا ابا بکر لم یعرفنی حقیقتا غیر ربی، میری حقیقت نو رب تو سوا جان دے ہی کوئی نہیں. جدو صدیق نہیں جاندا تے اسی کیویں جانا؟ اتنا قریبی ہو کے نہیں جاندا. یہ یاد رکھنا یدل بھی کثیرم ویادی بھی کثیرہ. قرآن پڑھ کے کثرت نال لوگ گمراہ ہوں گے، کثرت نال لوگ ہدایت پا جائیں گے. وہ عظیم لوگ نے کہ جڑے ہدایت وال نے، کیونکہ اللہ فرماندا ومن یضلل فلن تجد له ولیا مرشدا، میں گمراہ کردا ہی ہوں جدا مرشد کوئی نہ ہو. گمراہ ہوندا ہی ہوئے جدا مرشد، تے جدا مرشد پیر سیال ہوئے، جدا مرشد میرے علی ہوئے، جدا مرشد غوث اعظم، پیران دا پیر. مہینہ بھی پیران دے پیر رہا. میں انہاں دی گل کر رہا سا نا، میں بلکہ رانا صاحب ہر مہینے 11ویں شریف دیندے نے اللہ دے فضل و کرم نال، جدے تے کرم ہوئے وہی کردا ہے. اور حضور غوث اعظم نے فرمایا جڑا جتے بہ کے آکھے نا میں عبد القادر دا مرید ہاں، وہ اتنا کہہ دے تے میں بغداد وچوں آکھاں گا ہاں تو میرا مرید. اور آپ فرماندے نے کہ میرا مرید ہوئے جس میرا لڑ پھڑیا ہوئے، دامن پھڑیا ہوئے، میں وعدہ کرنا میرے رب نے چاہیا وہ توبہ تو بغیر انہوں موت آ ہی نہیں سکتی، تو دا خاتمہ بالایمان ہوئے حضور غوث اعظم. اور اللہ پاک نے حضور دے صدقے، کیونکہ آپ حسنی حسینی سید ہیں، والدہ حسینی سید، باپ حسنی سید، نانکیوں دادکیوں سید، یعنی کہ نبوت دا بھی فیض، ولایت دا بھی فیض. حضرت غوث اعظم آپ تشریف لے جا رہے ہیں نا، تے سامنے چور کھڑا ہے، وہ اس نیت نال کھڑا آپ مدینہ پاک تو بغداد آ رہے ہیں. چور رستے چ کھڑا ہے کہ بھئی میں کوئی آوے نا قافلہ تو لٹاں، تے پیرانے پیر آ گئے. ہن اس ویکھیا کہ بھی کوئی آ رہا ہے، لیکن آپ دا شخصی روب، آپ دی ہیبت ویکھ کے چپ کر کے کھلوتا رہا. آپ کولو گزرے، آپ نے ویکھ کے فرمایا کون ہے؟ آکھن لگا جی میں بدوی ہاں. فرمایا تیرے اندر مینوں آلودگی نظر آ رہی، اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. فرمایا تیرے اندر آلودگی نظر آ رہی. اتنی گل کرنی سی نا، تو وہ چور دل وچ سوچ کے آدا لگدا ہے عبد القادر جیلانی نہ ہو. دل وچ سوچیا، جدو اس دل وچ سوچیا تے آپ کھونڈا اگے کر کے آکھا جو سوچدا پیا میں وہی ہوں، جو تو سوچیا میں وہی ہاں. پھر حضرت ابو بکر تمیمی فرماندے کہ میں پہلے شتربانی دا جدو کام کردا سا تے میں حج کرن گیا، ایک بغداد دا باشندہ میرے نال حج کر رہا سی، تے اوتھے او دی موت دا وقت قریب آ گیا، بیمار ہویا. اس ایک کمبل ایک چادر تے 10 دینار مینوں دتے کہ بغداد جا کے اے امانت رکھ لے،
10 دینار، ایک کمبل، ایک چادر، ایک پیران پیر شیخ عبد القادر جیلانی نو میری طرف دے دیں۔ ابو بکر فرماندے میں بغداد واپس آیا نا تے میرے دل وچ لالچ آ گیا، میں کئی مرتبہ آپ کو دائے بگائے جاندہ سا حضور غوث اعظم کول، وہ 10 دینار تے کمبل تے چادر میرے کو آئی تے میں آکا چادر تے کمبل تے چلو میں دے دیاں، لیکن 10 دینار یہ میں کیویں دیاں؟ میں آکا چلو میں پیران کول جاندہ ہی نہیں، میں جانا ہی چھاڑ دیتا۔ آدن میں کافی وقت گزر گیا، میں جانا چھاڑ دیتا۔ ایک دن میں گلی چو گزر رہا تے سامنے پیرانے پیر آ رہے ہیں تے میں نو ویکھ کے آکھو آج کل کتنے ہونا ہے تو؟ میں آکا بازیوں کو مصروفیات نے اتنے ہی ہیں، فرمایا یار 10 دینارہ پیچھے ملنا ہی چھاڑ دیتے۔ یہ شان ہے خدمتداروں کی، سرکار کا عالم کیا ہو۔ حضور پیر سیال لجپال رحمت اللہ علیہ، حضور شمس العارفین سیالوی، آپ نے ساری زندگی کدی لفظ میں نہیں سی آکھیا، ساری زندگی کدی لفظ میں ہوں جی میں گل کر رہا کسی پیر بھائی نے کدھر بہ کے گل کی تے ایک بندہ آکھن لگا لو جی یہ کیڑی گل ہے جی میں تیرے پیر دے منہ چوں میں کڈا دیاں تے پھر اس آکھا چلو یہ کیڑی لڑائی والی گل ہے تسی کڈا دیو چلو مینوں بھی پتہ لگ جائے کہ پیر صاحب میں کدی کدی آکھ دیندے۔ وہ نال ٹر گیا، سیال شریف پہنچے، نماز دا وقت ہے، آپ مصلی امامت دین تے اس نے آ کے آکھیا جی میرا سوال ہے، فرمایا کر۔ کہن لگا جی وہ جدو شیطان نو اللہ نے حکم دیتا آدم نو سجدہ کر، اگوں اس کی جواب دیتا سی؟ ان جواب دا پتہ کی سی شیطان دا؟ انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ بھئی شیطان آ کہسی میں اس آدم تو بہتر ہاں، میں آگ دا بنیا مٹی دا بنیا، جدو آکھن گے نا کہ شیطان آ کہسی میں اس تو بہتر ہاں تے لفظ میں تے نکل آئے گا۔ اپنے آلو بڑا منطقی بن کے گیا، جس وقت تو سوال کیتا نا تے پھر او اللہ دے ولی سن آکھن لگے انج کر نماز پڑھ لیے تے تیرا میں جواب دینا۔ نماز مکمل ہوئی، سلام پھیر کے پلٹ کے آکھا کون سی جس سوال کیتا سی؟ اس اٹھ کے آکھا جی میں کیتا سی، پر میں اے ہی گل شیطان کیتی سی جڑی تو کیتی۔ اللہ اکبر۔ تو پتہ لگا اللہ دے ولیوں نو پتہ لگ جاندا ہے۔ ویسے تے مولانا اشرف علی تھانوی صاحب نے لکھیا کہ نانا جی ایک بارات نال جا رہے سن تے رستے چ ڈاکا پین لگا تے نانا جی مزاحمت کیتی تے او دے وچ او شہید ہو گئے۔ تھانوی صاحب لکھتے ہیں بھئی جدو شہید ہو گئے نا تے پھر اساں تدفین کیتی، قبر دب کے آ گئے تے اسی راتی گھر آئے تے نانا جی مٹھائی لے کے گھر آ گئے۔ اساں کہ تو انتے سی دب دیتا تے تسی پھر گھر بھی آگو نہ کہ دسنا کسے نہیں میں روز آواں۔ مینوں ادھے تے کوئی اعتراض نہیں، اسی تے منن والے جو ہوئے، میں آکھا بھی تیری واری تیرا نانا گھر آ جائے تے میری واری زارا دا بابا حسنین دا نانا آئے تے پھر اعتراض کیڑی گل ہے؟ کم از کم فرق بھی تے ویکھنا چاہیے۔ تو اللہ تعالیٰ نے ولیاں نو عظمت عطا کیتی، شانہ عطا کیتیاں حضور دے صدقے کہ انہوں نے پتا۔ اور حضور غوث اعظم نے جدو اعلان کیتا نا قدمی حاضی علی رقبت کل ولی اللہ، میرا ایک قدم ہر ولی دی گردن تے۔ خراسان دیاں پہاڑیاں وچ سلطان الہند عطائے رسول فی الہند خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اعلان سندیاں نال سر جھکا کے آکھیا لا بلا لا عینی والا راسی، میری صرف گردن تے نہیں میری آنکھاں دی پتلی تے بھی اور میرے سر تے بھی عبد القادر دا قدم ہے۔ تے 11ویں والے پیر نے بغداد وچ بیٹھ کے آکھا چشتیاں دا بادشاہ نمبر لے گیا۔ آپ نے فرمایا چشتیاں دا بادشاہ نمبر لے گیا۔ میرے اعلی حضرت مجدد دین و ملت اشاہ امام احمد رضا بھی پیچھے نعرے، آپ نے آکھیا کہ واہ کیا مرتبہ اے غوث غبالا تیرا، ارے واہ کیا مرتبہ اے غوث غبالا تیرا، اونچے اونچوں کے سروں سے ہے قدم آلا تیرا، اور سر بھلا کیا کوئی جانے کے ہے کیسا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا۔ اللہ اعلیٰ حضرت فرمان دے
کہ سر بھلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا، بھی تیرے سر دی عظمت نو کی کوئی جانے، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوہ تیرا، میں اللہ دے ولی تیرے پیران دی خاک اکھاں تے مل دین، اکھاں دا سرما بنا دین، تے پھر تیرے سر دا کی مقام ہے۔ اور پھر اعلیٰ حضرت فرمان دین کہ آپ دیاں اتنیاں پیاریاں نسبتاں کہ نبوی می نبی دی رحمت دی بارش وال اشارہ می بارش نو آپ دن فارسی وچ نبوی می علوی فصل بطولی گلشن، اعلیٰ حضرت فرمان دین علی دے موسم دی بہار، فاطمہ دا گلستان، نبوی می توجہ میرے وال، نبوی می علوی فصل بطولی گلشن، ارے حسنی پھول حسینی ہے مہکنا تیرا، حسنی پھول حسن دا پھول تے حسین دی خوشبو، حسنی پھول حسینی ہے مہکنا تیرا، اور نبوی ذل آکھ دن سائے نو، نبی دی رحمت دا سایہ، نبوی ذل علوی برج بطولی منزل، برج آکھ دن قلعے نو، منزل اترنے دی جگہ، اتھے اشارہ زارا پاک دے پاک دودوال، اعلیٰ حضرت کی فرمان دن کہ نبوی ذل علوی برج بطولی منزل، حسنی چاند حسینی ہے، حسنی چاند حسینی ہے اجالا تیرا، حسنی چاند حسینی اجالا۔ اور پھر اعلیٰ حضرت ایک بڑی خوبصورت گل کی تھی، آپ فرمان دیں، بلکہ میں گل بھی سنا دیں، حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، آپ فرمان دیں میں نے ایک دن خواب وچ حضور غوث اعظم ملے، میں پیرانے پیر دی زیارت کی تھی، میں پوچھیا کہ اگر اس وقت تہاڈا کوئی نائب ہوئے دنیا وچ، مینوں دسو کون ہے، میں انہوں ملنا ہے، میں تہاڈے نائب نو ملنا چاہنا۔ حضور غوث اعظم نے فرمایا جے اے میاں شیر محمد جے میرے نائب نو ملنا ہی نا تے تینوں بریلی احمد رضا کول جانا پے گا، میرا اس وقت نائب امام احمد رضا خان فاضل بریلی۔ میاں صاحب فرماندے میں سویرے اٹھیا، میں آکھیا بیلیو میں چلا جے بریلی احمد رضا نو ملن، آپ نے لمبا سفر کیتا، شرکپور شریف تو بریلی گئے، لمبا سفر کر کے اتنے پہنچے نا تے باہر اڈے تے ویکھیا تے امام احمد رضا آپ واسطے کھلوتے ہیں، پہلی ملاقات امام صاحب نیڑے لگ کے آکھدے میاں شیر محمد آپ ہیں؟ انہوں نے کہا جی میں، آپ مجھے کیسے جانتے ہیں، آپ کون ہیں؟ فرمایا مجھ ناچیز کو احمد رضا کہتے ہیں۔ آکھن لگے تو انہوں کس دسیا کہ میں آ رہا؟ فرمایا جس تو انہوں گھلیا میں انہوں نے تو پتہ دے چھتا۔ تے اعلیٰ حضرت نے انج پکا ٹھوکا پھر پیرا دیتا ہے نا عقیدہ غوث اعظم تھے، کیونکہ غوث پاک دا عقیدہ مولانا اشرف علی تھانوی لکھیا کہ غوث پاک دا دھوبی مار گیا نا تے فرشتے آئے قبر وچ، انہاں آکھیا مر ربو کا تیرا رب کون ہے؟ اگو جواب تے بندا ہے نا ربی اللہ کہ میرا رب اللہ ہے، تے دھوبی اگو پتہ کیا کہ تھانوی صاحب لکھیا، اور ابو الحسن اعظمی تجوید و قرات دے شعبے دے مدرس دارالعلوم دے بند دے، انہاں ایک کتاب لکھی تھانوی صاحب کے پسندیدہ واقعات، اودے وچ بھی انہوں نقل کیتا کہ بھئی یہ انہاں دا پسندیدہ واقعہ ہے کہ دھوبی نو پوچھیا کہ تیرا رب کون ہے؟ فرشتیاں، تے انہیں اگو آکھیا میں عبد القادر دا دھوبی ہوں۔ انہاں دوجا سوال کیتا مادی نو کہ تیرا دین کی؟ آکھن لگا جی عبد القادر دا دھوبی ہوں۔ تیسرا سوال کیتا ما کنت تقول فی حق حاضر رجل محمد صلی اللہ علیہ وسلم، 10 حضور علیہ السلام دی زیارت ہوئی سستی دے بارے دنیا کی آکھے، اس حضور دی زیارت کر کے آکھا بھی دسیا تے میں عبد القادر دا دھوبی ہوں۔ فرشتے رب نو عرض کیتے مولا ادے نال کی کریے؟ فرمایا جنت دی کھڑکی کھول دیو۔ یا اللہ جواب تے ایک بھی انہیں صحیح نہیں دیتا، فرمایا سارے جواب ٹھیک ہیں تسی سمجھے نہیں، یا اللہ پھر سمجھا دے۔ رب نے فرمایا تسی پوچھا تیرا رب کون ہے؟ اس آکے عبد القادر دا دھوبی ہاں، او سمجھو دسدا پیا وی جیڑا رب عبد القادر دا میرا رب ہی ہوئی ہے۔ تسی پوچھا تیرا دین کیو؟ دس رہا جیڑا دین عبد القادر دا میرا دین بھی ہوئی ہے۔ تسی پوچھا نبی دے بارے عقیدہ کیو؟ دس رہا جیڑا عقیدہ شیخ عبد القادر دا میرا عقیدہ بھی ہوئی ہے۔ پتہ لگا عبد القادر دا عقیدہ ہویا بقول اشرف علی تھانوی، جے شیخ عبد القادر جیلانی والا عقیدہ ہویا تے بندہ پکا جنتی، تے شیخ صاحب دا عقیدہ کی ہے؟
یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسما کالنا، اننی فی بحری غم مغرقن خذ یدی ساحل لنا اشکالنا۔ تے پھر فتوی لگے تے پھر پہلے 11ویں والے پیر تے لگے نا، میرے تو تے بعد وچ لگنا کیونکہ میں انہاں دا لکھیا پڑھ رہا۔ پھر میرے اعلی حضرت فرماندے کہ میں اس عقیدے تے پیرا دیتا، اے پیرانے پیر اگر اے دی تصدیق کرنی جے تے بندے تے دور دی گل بغداد دے کتیاں نو پوچھ لو، میں کیویں تہاڈی عزت تے پیرا پیا دینا۔ اعلی حضرت فرماندے کہ میری قسمت کی قسم کھائیں سگانے بغداد، میں میری تے قسم بغداد دے کتے کھا کے دسن گے، میری قسمت کی قسم کھائیں سگانے بغداد، ارے ہند میں بھی رہوں دیتا رہوں پہرا تیرا۔ ہندوستان وچ رہ کے میں تہاڈا ہی پہرا دیاں، تہاڈی عزت تے پہرا دیاں۔ تو حاضرین کرام اسی نسبت والے ہیں۔ حسینی صاحب بیان کر رہے سن نا کہ اسی حضور دی ہر نسبت نال پیار کردے ہیں، حضور دی والدہ ہوئے، حضور دے والد ہون، حضور دے اصحاب ہون، سرکار دی آل ہوئے، اسی ہر نسبت نال پیار کرن والے ہیں۔ اور پھر نور دی گل ہو رہی سی، میں اتنے واپس آواں تے پھر اپنے مضمون نو سمیٹیے۔ نور دی گل ہو رہی سی نا کہ اج تک انہاں نو اے پتہ نہیں لگا، کسی مولوی نو پوچھ لو کہ نور دی ضد کی ہے۔ دیکھو نا ایک علمی بحث ہے، علماء اس گل نو جان دین، لیکن میں تسی سادے بندے ہو، میں تانوں سمجھا دینا کہ اگ اور پانی ایک دوجے دی ضد نہیں، اکٹھے ہو سکتے اگر اکٹھیاں کر دے نہ اگ رہندی نہ پانی رہندا، انجی گل ہے۔ پانی بھی خشک ہو جائے گا لیکن اگ بھی ختم کر دے گا۔ زمین آسمان ایک بولو نہیں ہو سکتے، بلندی پستی اکٹھے نہیں ہو سکتے۔ اسی طرح اے آدن نور بشر اکٹھے نہیں ہو سکتے، کیونکہ ایک دوسرے دی ضد نے، میں کہا غلط فہمی پیدا نہ کر، پڑھیا کر، سڑیا نہ کر۔ قرآن دسدا من الظلمات الی النور، نور دی ضد ظلمات بشر نہیں، نور دی ضد ظلمات بشر۔ تے جے اگر نور دی ضد بشر ہے تے مولوی نو پوچھ تو کون ہے، وہ آکھے گا میں بشر ہاں، تو انہوں آکھ تیری آنکھ کی ہے، آکھے گا نور ہے تے پھر آکھی پھر اخلاقی طور تے تنوں آنکھ رکھن دا حق تے نہیں نہ پہنچدا، کیونکہ تو آکھدا کہ بشر تے نور اکٹھے ہو نہیں سکتے، پھر اکٹھے کیویں ہو گئے؟ لیکن یہ گلاں نوں سمجھ آن جی دے اندر نور ہوئے۔ کی خیال ہے؟ مصطفیٰ دی محبت دا نور ہوئے۔ میرے نبی دی والدہ نو پوچھو، حضور دی والدہ فرماندی ہیں خارج منی نور، میرے چ نور خارج ہوئے انشاءاللہ۔ مصطفیٰ کریم دی والدہ نو پوچھو۔ اور پھر رب دی قدرت دا بھی انکار ہے، کوئی آکھے نا نہیں جی عقل نہیں مانتی، نبی کی والدہ بشر، نبی نور، عقل نہیں مانتی۔ تسی کسی عالم نو، ساڈے عالم دین تشریف فرمان حسینی صاحب اے تے ساڈے مسلک دے نا، کسی مسلک دے نو پوچھ لو کہ معجزے دی کی تعریف ہے۔ معجزے دی تعریف ہے وے کہ جتھے عقل عاجز آ جائے، یعنی کہ عقل وچ گل نہیں آندی، اونوں آدن معجزہ۔ اے ویکھو نا اللہ نے بغیر ستونہ دے آسمان کھلاریا ہے، یہ اللہ دی قدرت ہے۔ ہن ساڈی عقل اس چیز نو نہیں مندی، لیکن اللہ دی قدرت، عقل عاجز آ گئی۔ نبی کو کوئی ایسا معجزہ مثلا پتھر چل پوے، پتھر بول پوے، عقل نہیں مندی، یہ معجزہ ہے۔ معجزے دی تعریف یہ ہے جتھے عقل تسلیم نہ کرے جس گل، یہ معجزے دی تعریف ہے۔ ہن میرا نبی قد جاءکم برہان من ربکم، میرے نبی معجزہ بن کے آئے۔ ہن بندہ آکھے کہ آمنہ بشر، نبی نور، عقل نہیں مانتی، ہن عقل جے من جائے تے پھر معجزہ تے رہندا ہی نہیں، کیونکہ میرے اعلی حضرت فرماندے جتنے نبی آئے، جتنے رسول آئے، ہر نبی اللہ کولو معجزہ لے کے آیا۔ جتنے نبی آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی معجزے لے کے آئے۔ ایک میرا نبی ہے جڑے معجزے لے کے ہی نہیں آئے، بلکہ قد جاءکم برہان من ربکم، اللہ دی طرف معجزہ بن کے آئے۔ اس واسطے اعلی حضرت نے ترجمہ کیتا معجزے انبیاء کو خدا نے دیے، معجزہ بن کے آیا ہمارا نبی،
اجوا نہ پڑھو معجزے انبیاء کو خدا نے دیے معجزہ بن کے آیا. باواز بلند پڑھو سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ. میرے آقا دی والدہ فرماندیاں میرے وچوں نور نکلیا. میں بیٹھی مکے اپنے گھر چار دیواری وچ ساں. میں مکے بہ کے جدوں میرا لال میری جھولی آیا میں مکے وچ بیٹھ کے شام دے محلات ویکھ لے. میں آکھیا جس نبی دی جھولی جس ماں دی جھولی وچ نبیاں دا سردار آئے او ماں مکے بہ کے شام تک دیکھ دیئے پھر او نبی بھی جدی برکت نال ماں مکے تو شام تک دیکھ دیئے. او نبی شانہ والا ہے. او نبی مدینے بہ کے پوری دھرتی دے اپنے ہر غلام وال ویکھ رہے. نبی کو کوئی غلام پوشیدہ نہیں. ہن اساڈا عقیدہ سمجھ حاضر و ناظر ہون دے بارے اے عقیدہ نہیں. حضور ہر جگہ تے ایتھے بھی نہیں ہن موجود فلانی جگہ تے بھی ہن موجود نہ. اہل سنت دا عقیدہ میرے نبی مسجد نبوی گنبد خضرا دے سائے تھلے موجود. جس طرح کوئی بندہ کے دلیل کیویں دیو گے استدلال پیش کرو. میں آکھاں گا پوری دنیا وچ ایک سورج پوری دنیا وچ سورج سرگودے سپیشل نہیں آندا خوشاب سپیشل نہیں جاندا لاہور سپیشل نہیں جاندا. اپنی جگہ تے کھلو کے ہر جگہ تے روشنی پیا پھیلاندا ہے. اسی طرح میرا نبی مدینے بہ کے روحانی طور تے اپنا فیض پیا پھیلاندا ہے. ایک سورج او سورج جڑا میرے نبی دے حسن دی خیرات لے کے چمکدا ہے او اپنی جگہ تے ٹھہر کے پوری دھرتی نو روشن پیا کردا ہے. تے میرے نبی دے بارے اللہ نے فرمایا داعیاً الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا. صرف سورج نہیں صرف سورج نہیں بلکہ چمکا دین والا آفتاب چمکن والا نہیں چمکان والا آفتاب. میرے اعلیٰ حضرت اسی دا ترجمہ کیتا کہ بجھ گئی جن کے آگے سبھی مشعلیں شمع وہ لے کے آیا ہمارا نبی شمع وہ لے کے آیا. ہن جویں میں تانوں گل سمجھا دیتی آقا مدینہ پاک ہن سوال یہ پیدا ہوندا کہ سرکار کدھرے جانا چاہن تے جا بھی سکدے ہاں جا بھی سکدے. کوئی پوچھے مثلا کتھے آئے میں آکھاں گا کہ دارالعلوم دیوبند دی بنیاد رکھی گئی. علماء دیوبند نے آپ لکھیا بنیاد رکھی گئی نقشہ بنایا آدھے نصیراتی ستے سرکار خواب وچ آ گئے. آقا نے فرمایا اتھے تے بڑے بڑے علماء پیدا ہونے تسی تے مدرسہ نکا رکھیا ہن میں نشان لاواں گا جتھے میں لاواں مدرسہ اوتھے بنایا جے. لکھیا ہونا آکھن لگے آقا نے خواب وچ نشان لائے. ہم جب صبح اٹھے ہمارے نشان مٹے ہوئے تھے جو مصطفیٰ نے لگائے وہ لگے ہوئے تھے. ہن دسو اے مدرسہ اوتھے گیا سی یا حضور ایتھے آئے سی؟ گل دوواں چ جیڑی بھی منظور کر لین سانو منظور ہے کیونکہ عقیدہ پھر بھی ساڈا ہی سچا ہے. باویں مدرسہ اوتھے جائے تے باویں حضور ایتھے آئے. ہن پتہ اے چلیا آکھن جی آج بھی بلاؤ آ جائیں گے. میں کہ میں نہیں آکھدا. امام شرف الدین بوسیری جدے بارے تھانوی صاحب بھی لکھیا 12 سال دا مریض بستر علالت تے
میرے نبی دی ظاہری حیات تو 5 صدیاں بعد 5 یا 6 صدیاں بعد امام بوصیری بیمار ہوئے، فالج دا مرض پہ گیا، بڑے بڑے طبیب بلائے، صحت نہ ہوئی، آخر 12 سالاں تو بعد ہر حکیم ہر طبیب جواب دے دیتا، اے بوصیری ہن موت دا انتظار کر، تیرے زندگی دے آخری سانس میں قبر دی تیاری، کفن دی تیاری، جنازے دی تیاری کرو۔ حکیمہ طبیبہ جواب دے دیتا تے بوصیری صاحب دیکھیا مایوس نہیں ہوئے، حکیمہ تے جواب دیتا، طبیبہ جواب دیتا، اوے مدینے دیا طبیبہ تساں تے جواب نہیں دیتا۔ کسی نے بڑا خوب لکھیا، او آکھدا دیکھی میری نبض تو کچھ دیر سوچ کر، بڑی توجہ نہ سننا، دیکھی میری نبض تو کچھ دیر سوچ کر، کاغذ لیا اور عشق کا بیمار لکھ دیا، ارے قربان کیوں نہ جاؤں میں ایسے طبیب پر، نسخے میں جس نے یار کا دیدار لکھ دیا۔ حکیمہ جواب دے دیتا، آکھن لگے ان موت دی انتظار کر۔ بوصیری صاحب رات آئی، آقا دی بارگاہ وچ استغاثہ پیش کیتا، عرض کیتی سیدی یا رسول اللہ، ساریاں جواب دے دیتا، یا اکرم الخلق مالی من الوذ بھی سوا کا عند حلول الحادث العممی، اے دکھی وقت داد رسائی کرن والے آ، جدو مینوں مصیبتاں گھیریا تیرے سوا میرا پرسان حال کونے، آقا نو پکاریا، میرے نبی دی بارگاہ وچ التجا پیش کیتی، قصیدہ لکھنا شروع کیتا، قصیدہ لکھ دیا آپ دی آنکھ سو گئی، لیکن مقدر جا گیا، خواب کی ویکھیا، عارف کھڑی نے قلم چکیا کہ سفنے اندر مینوں ملیا ماغی تے میں گل وچ پا لیاں باواں، ڈر دی ماری میں آنکھیں نہ کھولا، کتے پھر بچھڑ نہ جاوا، ہجر تیرا جے پانی منگے تے میں کھونے نہ دے گیڑا، دل کردہ تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا۔ امام صاحب فرماندے آنکھ سو گئی، رات گئی، آقا کریم راتی ستیاں خواب چائے، من رآنی فی المنام فقد رال حق، آقا فرمایا جس خواب مینوں ویکھیا او تعبیراں نہ پوچھے، اونے حق ویکھیا، سچ ویکھیا۔ مولانا حسن رضا خان آپ فرماندے کہ دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، ارے دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، اور یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ میرے لجپال آقا ظاہری حیات وچوں تاویں کرم کر دے، ظاہری حیات تو بعد کوئی پکارے میرا نبی پھر بھی کرم کردہ، اور لجپال غریب نواز نے سرکار نو کوئی صد مارے تے سی، لیکن اندر عشق ہونا شرطے۔ ہن ادھر ذرا نظر مار، سیرت دیاں کتاباں پڑھ، آقا کریم مدینہ طیبہ وچ میرے نبی تشریف لے آ چکے، میرے نبی دا حجرہ مبارک، نکے نکے بچے سویرے سویرے اٹھ کے میرے نبی دے حجرے دے سامنے کھلوندے، کس وجہ تو کہ آقا نکلن، آقا دی زیارت کریے، پہلا ناشتہ زیارت مصطفیٰ دا کریے،
ہر بچے دی خواہش ایک یہودیاں دا بچہ گزریا آکھن لگا اوے مسلمانوں اتھے کیوں کھلوندے ہو وجہ کی ہے مسلمان بچیاں دسیا ساڈے نبی دا دروازہ ہے آقا تشریف لے آندے فجر دی نماز واسطے اسی زیارت واسطے کھلوندے ہیں آقا مسجد وال تشریف لے جاندے ساڈی آتش عشق بجھ جاندی اس بچے آکھیا تہاڈا نبی ایڈا سونا کہ صبح صبح ناشتہ بھی تسی نہیں کردے ایتھے آ کے کھلوندے ہو انہاں بچیاں آکھیا کیا تو ساڈا نبی ویکھیا آکھن لگا جی نہیں ویکھیا بچیاں آکھیا پھر اج ویکھ کے جائیں انجے نہ جائیں حضرت ابو ہریرہ مدینہ طیبہ دے اندر آپ تشریف فرمان ایک بندہ ویکھیا پوچھیا او آن والے اج پہلی باری تینوں ویکھیا تو کون ہے آکھن لگا میں فلاں پنڈوں آیا مدینیوں سبزی لین آیا کوئی آکھے میں فروٹ لین آیا کوئی آکھے کھجوراں خریدن آپ پوچھ دیں جو لے نہیں لے جو خرید نہیں خرید پر ایک گل تے دس پوچھن والا پوچھدا جی دسو کیڑی گل دساں آکھن لگ دے کیا میرا نبی ویکھیا ابو ہریرہ آندے جاندے لوکاں نوں پوچھ دے کیا میرا نبی ویکھیا آکھ دے نہیں فرماندے پھر جان تو پہلے ایک واری ویکھی ضرور انہاں بچیاں بھی آکھیا میرا نبی تو ویکھیا نہیں انہیں آکھیا پھر بھی کھا چھڈو آکھن لگے کھلو جا انہیں آقا آن گے تمہیں ویکھ لیں او بچہ بھی یہودیاں دا کھلو گیا سرکار دا حجرہ مبارک او گھڑیاں نیڑے آئیاں او وقت قریب آیا جدو آقا دا پردہ اٹھن لگا سی آفتاب رسالت کی باتیں کرو ظلمتوں کا جنازہ نکل جائے گا ان کو چہرے سے پردہ ہٹانے تو دو روشنی میں جہاں سارا ڈھل جائے گا انہاں کیا ویکھی تے صحیح ایک باری پردہ چکن دے اچانک بچیاں بھی کھلبلی مچی یہودی آکھن لگا کی بنیا جے آکھن لگے ساڈا نبی حجرے چو آن لگ گئی نبی جلوہ بھی کھان لگ گئی او یہودی اپنی جگہ تے مسلمان بچے ہر بچے دی خواہش کہ نبی پہلے مینوں ویکھے آقا پردہ چکیا تے پہلی نگاہ اس یہودی تے پہ گئی میرے نبی اوتے ول ویکھیا یہودی میرے نبی ول ویکھیا جدو اکھ نال ٹکرائی نظراں نال ٹکرائیاں آقا تے گزر گئے باقی بچیاں آکھیا سنا آکھن لگا زلف ایدی دے کنڈل سونے چال چلے ہونے کیڑا نینا دے وچ نینا پاکے انہیں لٹ کھڑیا دل میں اللہ اکبر یا رسول کہن لگا بس ہن تسی جاؤ ہن میں جانا تے اللہ دا نبی جانے آقا مسجد وچ گئے مسجد دے باہر کھلو گیا آقا مسجد تو حجرے آئے حجرے دے باہر کھلو گیا او تے آندن فجر تو پہلے اے ہر نماز تو پہلے آ جائے گھر دل ہی نہیں لگدا عشق دا اظہار نہ کر سکیا محبت اندر رکھی جدو اظہار نہ کر سکیا باپ کو لو ڈردا بڑا قبیلہ کہ باپ سزا نہ دے وے عشق چھپا کے رکھیا عشق دی مرض اندروں اندر لگی تے بیمار پہ گیا عشق دا بیمار ہویا ہن اٹھ بھی نہیں سکدا چل نہیں سکدا بیٹھ نہیں سکدا باپ نے طبیب بلائے حکیم آئے کوئی سمجھ نہ لگی ادھروں مدینے دا تاجدار گلی وچوں گزردا تے بچیاں نو پوچھیا اج نواں عاشق نہیں پیا دسدا عرض کیتی آقا او تے بیمار آقا فرمایا چلو اودے گھر چلیے اوے مدینے دا تاجدار بڑا لجپالا بڑا سخیا ایک واری
اگر کوئی ساتھ مارے آقا اودے تے بھی کرم کر دے، کوئی نہ بلا سکے عشق رکھے تے میرے نبی دا کرم دیکھی، عشق سرکار میں جو جہاں سے گزر جاتے ہیں یہ حقیقت ہے، یہی لوگ سنور جاتے ہیں۔ ارے یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں، وہ تو خوشبو کی طرح دل میں اتر جاتے۔ اللہ یا رسول میرے آقا کریم نے فرمایا آؤ غلاموں چلیے میرے نبی دا کرم ویکھ۔ ہن یہودی بچے نے بلایا ہی نہیں، اجے تے کلمہ بھی نہیں سی پڑھیا، تے جے یہودی آقا دی محبت وچ تڑپے تے کلمہ بھی نہیں پڑھیا لیکن عشق رکھیا، کیونکہ اودی نیت ٹھیک سی۔ آقا نے کرم کیتا، فرمایا چلیے، جنہ سینے وچ عشق رکھ کے آکھیا سیدی یا رسول اللہ تن تندور ہڈاں دا بال اساں ہاواں نال تپایا، کپ کپ بکیاں اساں پیڑے کیتے اتو عشق پلے تھنے لایا، تن دی ہانڈی تے من دا سالن اتو لون صبر دا پایا، غلام فریدا میں تا ساری تیری تینو اجے اعتبار نہیں آ۔ اے انہاں نو پوچھ اللہ اکبر۔ تو جناب علی خواجہ غلام فرید عشق رکھ کے رانا صاحب دے حکم دی تعمیل کر دے ہویا، رو رو کے سہراما وچ بہ کے عرض کر دیں سیدی یا رسول اللہ، بوسیری تے کرم کیتا، ابو ایوب انصاری تے کرم کیتا، آقا جابر تے کرم کیتا، ایک واری میں غریب تے گھر بھی پھیرا پاؤ سیدی یا رسول اللہ قدم رنجا فرماؤ، حضرت خواجہ غلام فرید سہراما وچ بہ کے مدینے دے تاجدار دیاں راواں تکدیاں رو کے عرض کردے نے ایک واری لنگ آ ساڈی تو جاتے آقا داریاں کرے ساں میں سکہ لہاتے، پھول پان مصری لاچیاں منگے ساں اترے گلابے میں مل مل دھوے ساں۔ آقا لوکی پانی نال غسل کر دیں، جدوں تسی میرے گھر آؤ گے میں ارکے گلاب پیش کرانگا سیدی یا رسول اللہ، اترے گلابے مل مل دھویساں نیدی لویساں سیرے پویساں کول بٹھیساں آقا دولا بنا۔ آقا کرم فرماؤ، اے ویکھو امان اللہ چشتی درویش غریب ہے نا، رانا صاحب نو آکھن لگا محفل کرنی میرے کو پیسے کوئی نہ کہ تو میلاد رکھ، نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھدا، سونا ویکھن تے آئے تے دل ویکھ۔ آقا دی محفل اج حقیقی غریباں دے ویڑے، میرے نبی نو ساد مار اینی قبولیت دیاں گھڑیاں، میرے آقا کریم دی بارگاہ وچ خواجہ غلام فرید عرض کر دیں سیدی یا رسول اللہ ایک باری کرم فرماؤ، شملے دی سوٹیاں تے جے پور دے چیڑے لکھ لال نیلم تے پکھرا جہیرے
آقا منیا غریباں پر دل تا امیر منیا غریباں پر دل تا امیر جو چیز دے سا آقا دے سارا جا یا رسول اللہ اللہ ہوا آقا میں پتہ ہے تانوں انہاں چیزاں دی ضرورت نہیں پر میں اپنی عقیدت دا اظہار کراں گا سیدی یا رسول اللہ ہاں تے غریب توجہ کرے آجے آقا ہاں تے غریب منیا غریباں پر دل تا امیر جو چیز دے ساں آقا دے سارا جا کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آقا مہربانی فرماؤ ایک باری تشریف تے لے آؤ تے پھر عقیدت دا اظہار کر دیں خواجہ غلام فرید عرض کر دیں یا رسول اللہ پھر جناب زلیخا یوسف نو دن وچ دو جوڑے پہناندی سی ایک صبح تے ایک شامی میں تہاڈا عاشق ہاں تسی اللہ دے محبوب ہو میں دن وچ دو نہیں بلکہ 100 جوڑے پیش کراں گا آقا ایک واری آؤ تے صحیح وچ پوے سا سہ میں جوڑے سیدی یا رسول اللہ پھر تسی تھکے آؤ گے میں مٹھیاں بھی بھرا گا اگر کوئی گل کلام کر دیا کوئی ایسی گل بھی جو میرے تے تسی سختی بھی کر دیتی میں ہاتھ بھی نہیں رکھا گا سیدی یا رسول اللہ پھر تسی آرام فرماؤ گے میں تہاڈی نظر لین لئی میں تانوں مٹھیاں بھر کے دودھ پیالہ پیش کراں گا تے بہانہ ہوے گا حقیقت میں تہاڈی نظر حاصل کرنی ہے عرض کیتا کر دین آقا ٹی وچ پوے سا سہ میں جوڑے ہاتھ نہ رکھ سا رس پیسو توڑے راتی دھمے سا دے دے مروڑے کھیر پلے سا آقا نندرو اٹھا کے تے پھر تسی میرے گھر قدم رنجا فرما کے جان دا ارادہ کرو گے آقا میں جان نہیں دیاں گا جدوں تسی آکھو گے لے غلام فرید میں چلے ہوں میں جان نہیں دیاں گا بلکہ میں ہاتھ بن کے آکھاں گا ونجن جے لگ سو تے ونجن نہ دے ساں سر رکھ کے قدمی تیڈی منتاں کرے آقا میں منتاں کراں گا اجے نہ جایا جے یا رسول اللہ میں روکاں گا سیدی یا رسول اللہ زورے جے ویسو تے ونجن نہ دے ساں کل پا کے پلڑو تیڈی منتاں کرے ساں میں انجے نہیں پہ آکھدا تسی آ کے ویکھ نہیں لو گے میں بڑکا نہیں پیا ماردا عرض کیتی سیدی یا رسول اللہ زورے جے ویسو تے ونجن نہ دے ساں کل پا کے پلڑو تیڈی منتاں کرے ساں انجے میں بکریاں کیوں حباں پہ امارا خود تک جے گھن سو آقا جی آکے میں تساں آکے ویکھ نہیں لینا میری عقیدت تو دوستان گرامی آقا کریم یہودی دے گھر وال چلے دروازے تے پہنچے صحابہ نال آقا فرمایا دروازے تے دستک دیتی گئی یہودی آیا پوچھن لگا کیویں آئے ہو سرکار فرمایا تیرا پتر میرے نال عشق کردا میرے نال پیار کردا مینوں پتا چلیا او بیمار ہے
اگے میری زیارت نو آندا سی اج نہیں آ سکیا میں توڑ زیارت کران آیا یہودی بھی آکھن لگا تائیاں آکھاں میں بڑے بڑے طبیب بلائے بڑے بڑے معالج بلائے لیکن صحت نہ ہوئی اودیاں نظراں دروازے ول کیوں نے بلکہ اودیاں نظراں بوئے ول ویکھ کے ایک کوئی گل پیاں کردیاں نے جس سنگ میں اکھیاں لائیاں نے او دل بر سونا نہیں آیا جڑا لٹ کے لے گیا جندڑی نو او یار پرونا نہیں آیا آقا کریم دے قریب گئے بچے نے آقا ول ویکھیا سرکار تشریف پہ لے آندے نبی پاک ادھروں موت دا وقت قریب ادوں سرکار آ گئے آقا ادے نیڑے آئے آکھن لگا اتنی طاقت نہیں اٹھ کے استقبال کردا تواڈے قدمی پہ جاندا آقا کریم دے سرانے ول آئے ادا سر چک کے اپنی جھولی وچ رکھیا آقا بچے ول ویکھن بچہ میرے نبی ول ویکھے سلطان باہو دی روح تڑپی کہ بچے دی ترجمانی کیتی اس آکھیا ہوے گا اے تن میرا سب چشمہ ہووے تے میں سونا ویکھ نہ رجا تے لولو تے مڈ لکھ لکھ چشمہ تے میں ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے تے میں اور کت ول بھجا مرشد دادی دار غباہ سانو لکھ کروڑا ہزار آؤ دوستانے گرامی بس گل میں کمپلیٹ کرن لگا آقا کریم دا سر جھولی وچ رکھیا عرض کردا سونیا اللہ دی بارگاہ وچ عرض پیا کردا سا موت دا وقت قریب ہے میں عرض کر رہا سا مولا اودوں تک موت نہ دیویں جب تک تیرا یار آپے آ کے کلمہ نہ پڑھا جائے آقا میں انتظار وچ سا موت میرا انتظار کر رہی ملک الموت بالکل قریب اسرائیل تشریف لے آ چکے میں روک کے رکھیا ہے وہ آکھے تیاری کر میں آکھیا میں تے تیار ہاں بچے دی روح نے تڑپ کے آکھیا اے موت نہ دیتا نے کدو ساڈیاں دیرانے میں موت نو للکار کے آکھیا میں تے دیر نہیں پیا کردا اے موت نہ دیتا نے کدو ساڈیاں دیرانے ساڈی تے تیاری ماہی دیاں دیرانے میں تے آکھیا میں مدینے دے تاجدار دا انتظار پیا کردا بس سونے نو آن دے بلکہ میں تے اے بھی کہہ چھڑیا ہے جدوں میرا جنازہ چکیا جائے گا میری تے میت بھی آکھے گی لے چلو مینو چھیتی وچ قبر دے اے لوگو سنیا اے اوتھے لگنا آقا دیاں پیرانے میں تے آکھاں گا قبر وچ بھی جلدی لے چلو کیونکہ یار قبر وچ بھی آئے گا یا رسول اللہ کلمہ پڑھاؤ آقا فرمایا پڑھ کلمہ
ہن بچہ کلمہ پڑھدا عرض کردا سونیا ایک رکن تے عمل ہویا کلمہ پڑھ لیا نماز روزہ زکات حج اے باقی اگر انہاں تے عمل نہ کر سکیا کیا رب بخشے گا؟ آقا فرمایا تیرے لباں تے میرا نام آ گیا اللہ دی توحید دا تو اقرار کر لیا کلمہ پڑھنا تیرا کم سی جنت پہنچانا مصطفیٰ دا کم تو کلمہ پڑھ لیا تیرا بیڑا پار ہے ہن گھبرانا نہیں ہو سکیا بن گئی بات ان کا کرم ہو گیا شاخ نخل تمنا ہری ہو گئی میرے لب پر محمد کا نام آ گیا بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی مل کے آنکھوں میرے لب پر محمد کا نام آ گیا بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی جب میں پہنچا توجہ کرے آجے جب میں پہنچا در شاہ لولاک پر جنہ جنہ مدینہ ویکھیا او ذرا تصور وچ گل رکھن کہ جدو در حبیب تے بندہ پہنچدا تے کیفیت کی ہوندی رانا صاحب تے میں رل کے سرکار دے روزے تے حاضر ہوئے اج تک وہ کیفیت یاد جدو پہلی نگاہ آقا دے روزے دی جالیاں تے پئی جب میں پہنچا در شاہ لولاک پر جھک گیا خود بخود ان کی چوکھٹ پہ سر غیب سے آئی آواز او بے خبر جا تیری کھوٹی قسمت کھری ہو گئی جا تیری کھوٹی قسمت اے کرم انجے نہیں ہوندے اے کرم پتہ کنج ہوندے جے نیازی نے گل کتھے مکائی وہ آکھدا کہ جب تک حضور دی آل دا نوکر نہیں بنے گا آکھے کرم کیویں ہوندے کرم انج ہوندے مجھ پہ لوگو یہ کتنا کرم ہو گیا دنیا کہنے لگی 5 ٹن کا گدھا دنیا کہنے لگی 5 ٹن کا گدھا مل کے آکے 5 ٹن دا نوکر بولے دنیا کہنے لگی کسی کو کہیں کی حکومت ملی ہے کسی کو کہیں سے خزانہ ملا ہے اور سنیو خدا کی قسم اپنی قسمت تو دیکھو ہمیں 5 ٹن کا گھرانہ ملا ہے حضرت پیر نصیر الدین نصیر چراغ گولڑا آپ فرماندے خدا جسے توجہ کرنا گل بڑی وزنی میرے پیر نے بڑا سونا پتا دیتا ہے کہ اگر عزت اور عروج لینی تے لین دا طریقہ کیے شاہ نصیر فرماندے خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے پرکھنا ہو اگر کسی کو تو یا علی کہو یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا نعرہ چراغ گولڑا حضرت پیر نصیر فرماندے کہ خدا دیتا ہے کھا لیتا ہوں 5 ٹن نام کے ٹکڑے اسی در سے مجھے ملتے ہیں صبح و شام کے ٹکڑے اے یاد رکھ لے اس دا لینیاں نہیں میرے نبی دا در نہ چھڑی مجھ پہ لوگوں یہ کتنا کرم ہو گیا
دنیا کہنے لگی پنج تن کا گدا، جب سے میں اس گھرانے کا نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی۔ یا رسول ماشاءاللہ، جب سے میں اس گھرانے کا نوکر ہوا سب سے اچھی میری حضور کرم تے آن یہودی دے پتر نو توڑ جا کے ایمان نال منور کر دین، کرم تے آن تے بوسیری 5-6 صدیاں بعد پکارے تے حضور قدم رنجا فرما دین تے سرکار فرما دین اٹھ، بصیری اٹھ جاندا، فرما دین نعت سنا، آقا کیڑی؟ فرمایا جڑی راتی لکھی ہے، پھر نعت سنان دین تے حضور چادر تحفے ہی دین دین، پھر او بصیری جنوں حکیم طبیب جواب دے گے او گلی چ پھردا ہے، لوکی پوچھ دین کیویں؟ انہاں آکھیا ایک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں، دکھا کے پابند سنا کے سخن، میرا پھونک گئے سب تن من دھن۔ سرکار کرم کیتا، پیر نصیر الدین نصیر فرماندن ان کی آمد کے پیامی ہیں ہوا کے جھونکے، پھول شاخوں کو ہلاتے ہیں کہ آپ آتے ہیں، لوگ راہوں کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، چاند تاروں میں نصیر آج بڑی ہلچل ہے، ارے یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ میری دعا ہے اللہ پاک حضور دی عظمت دا صدقہ تواڈی میری حاضری قبول فرمائے، اللہ تعالیٰ صاحب خانہ دا دی عقیدت قبول فرمائے، آخرت ذریعہ نجات بنائے، وآخر دعوانا الحمدللہ۔